بابا ٹر گیا فرد جو کافرہ تے میں مسلمان ہاں میں ہوں بھی اماں دی خدمت کرا. فرمایا ہون اگے تو ڈھیر کرنی اگے تو کافر اور مسلمان ہو گیا آ کے جو ماں دی خدمت بتائی سنا ٹھیک دے ماں پوچھے تینوں خیر ہے تیرے چ میں کوئی تبدیلی محسوس کر رہی ہوں کیڑی تو میری خدمت زیادہ کر رہا ہے. اما اصل وچ میں ہو گیا مسلمان تے میرے رسول دا حکم ماں باپ تے ڈھیر خدمت کرنی ہے. اس لیے ماں دی جی ایڈا چنگا دین ہے تو مینوں ہی کلمہ پڑھا. بھاویں پتر ہوئے زمانے دا ولی نہیں ماں دے پیر دی خاک ورکا. پتر ایم بی بی ایس کر کے نہیں دس سکتا بھئی ان پڑھ اماں تے ابا کی سوچ رہے ہیں. اور ایک دن سکول نہ جا کے والدین اولاد دا چہرہ ویکھ کے دس سکتے ہیں دماغ وچ کی گل چل رہی ہے. یہ حقیقت ہے. ایسا کوئی رشتہ نہیں ایسا توڑا کوئی اللہ اور اہل بیت انبیاء و مرسلین دے علاوہ توڑا کوئی خیر خواہ نہیں جتنے توڑے والدین خیر خواہ ہیں. دانا لوگوں میرے سامنے پنچایت تے پرندے لوگ بیٹھے میں گل کر دونا جڑی کتاب دی نہیں مگر ہٹ کے ہی نہیں. جس بندے دے بارے سنو نہ بھی اپنے ماں باپ دا نافرمان اور ماں باپ دی بے عزتی کرتا ہے انہوں نے انسلٹ کرتا ہے اس بندے نال سلام دعا نہ رکھے وہ بے وفا اسی. کیونکہ ماں باپ نے اس سے پالیا تسی جان دے ہو بال دی کہلے ایو دی حالت ہی ہوئی دی گلی وچ بیٹھے ادھر کوئی ویدا ہی نہیں تو جڑا چاہ کے انہوں موڑ نوا کے سونے کپڑے پوا کے جگر دا خون چساندی انہوں ماد ادھی رات لے بال بیمار ہو جاوے ماں ساری رات جھولی چاہ کے بیٹھی رہندی ہے. نسبتہ کل میں اس میرا فرما برداری ہونا یا نہیں نسبتہ اس کل میں میری خدمتی کرنی ہے یا نہیں. ماں ساری رات بال چاہتے بیٹھی رہندی ہے سوچیں دی میرا اللہ میرا جہیز وک جائے میرے پتر میں کچھ نہ ہوئے میرا اللہ میرے زیور وک جان میری دھی نو کچھ نہ ہوئے. پیو ساری رات بہانے دے نال حکیم دی دکان والے پاسے ویندا متھا کھلی پئی ہوئے تے جے راتی نہ کھلی پئی ہوئے تے صبح سب تو پہلے وہ توانوں یعنی بچے نو لے کے اٹھ جاندا ہے آتے میں ساری زندگی مزدوری کر لواں گا میرے پتر نو کچھ نہ ہوئے. میری گزارش کی کچھ سمجھ آ رہی ہے؟ سنیں شیعہ بھائیوں اگر یہ ماں باپ کدی بیمار ہوئے اور انہوں نے دعا دوات وچ کدی کارا نہ کریں کدی نہ آکھیں اپنے نوکر نو یہ شہر ونجے تا بابے کان سیرپ لیاں یہ شہر ونجے تا تو قدم قدم چیسے نا اپنے ماں باپ دے دوا واسطے ہر قدم تے تیرے گناہ معاف ہو سکتے. ماں باپ دے مقام ماں باپ دے عزت جتنی سانو پیغمبر نے دسی اگر اساں اس جو ادھی کر لیں پھر بھی جنت یقین. اچھا کوئی بندہ سوچے بھی میرے ماں باپ تے ٹر گئے نے بھی میں ہوں کی کراں میں انہاں نوں راضی کیویں کر سکدا ہن چاہیدا انہی راہ تے ویندے ہویا ایک واری درود چپڑے نا صلوات تے سوچے بھی دا ثواب میری اماں یا میرے باپ نو ہوے. سنی شیعہ بھائیوں آقا پروجردی بہت بڑے عالم جلیل آن وہ آجان ایک دفعہ درود پڑھ کے تو ثواب بھیجیا نا ان سمیں دیکھو اتنا کوئی انہوں نے کھانا دیتا ہے بھی رات انہوں نے کھا لیا ہے صبح واسطے بچ گیا. تیرا کچھ خرچ ہویا ہے کوئی نہیں ہویا نا آئیے رات تو چاہتے کنڈا ساتھ چھوڑے نا آکھیں یہ دا ثواب بھی میرے ابن ہو سی 700 نیکی دا ثواب تینوں ہو سی 700 نیکی دا ثواب مروں. اور ایک گل جڑے ٹر جاندے نے ماں باپ یا مرحومین دادا دادی نانا نانی ٹر جاندے نے انہاں دی قبراں تے گئے کرو تو جو کرے دے اور قبراں تے بھی اپنے بالاں نوں نال لے گئے کرو بھاری تار نہیں ہوندی. پہلو 60 سال دی عمر جی بخار ہوئے تے ماں سر تے ہاتھ این تے پھیرے تے بخار ختم ہو جاندا ہے اس لئے تو چاہنا ہو تیری ماں تیرے کول ہوئے اج ماں چاہندی ہے کدی تے تم ادھر آ اج پیو چاہتا ہے کدی تے تم ادھر آ بالا نال لے جان دا کی فائدہ تاکہ انہاں نوں پتہ چلے اگو جڑا زمانہ آ رہا ہے پتہ نہیں کیوں جے آ رہا ہے کتنی تبدیلی آ رہی ہے کتنا فرق پہ رہا ہے.
کو لے کے اپنے ماں باپ کی قبر تے اپنی اولاد نو ویسے نا انہوں نے پتہ سی کہ جڑے مر ویندے انہوں نے پچھو ونجیندا ہے مجھے تا اصل دنیا تھوڑے سان تو وہ بھی قبرہ تے حسین انہوں عادت ہو سی جو قبرہ تے ونجیندا ہے تو جے اگر آپ عذاب نہ اتنی ہون زحمت نہ کرے سو تو کل قبرستان دوئیاں قبرہ دے وارث آسن تھوڑا نہ آسن اور جنہاں دے وارث آندے نو روحاں خوش ہوندیاں جنہاں دے نہیں آندے اور روحاں اداس ہوندی ماں باپ تو چندن میں تو ساری زندگی انہاں واسطے کمایا انہاں واسطے محنتاں بندے ریڑیاں تے لکھی ودے ہوندے یہ سب میری ماں کی دعا ہے سنیشیا بھائیوں ماں ہی دعا کر دیے مگر جڑا پیو ہوندا ہے بد دعا وہی نہیں کریندا میں بڑے بڑے شریف پیواں نو بڑے بڑے نیک پارسا لوگاں نو اپنے بالاں دی حلال روزی سلوات پڑھیے بابا جی بڑے بڑے پارسا پیواں نو بڑے بڑے نیک پیواں نو اپنے بچیاں دی حلال روزی کماون واسطے بڑے بڑے کمینے لوگاں تو جھڑکا جلے دیاں ڈٹھا ہے کیا اس دی روزی پوری نہیں ہوندی کیا اس دا کھانا پورا نہیں ہوندا نہیں ہوتا میں دھوپ تے جل جاں میں گرمی تے جل جاں میں سردی تے ٹھٹر جاں میں دیر رات جاگاں میری اولاد کامیاب ہوئے میرا پتر پڑھ جائے میری دھی کامیاب ہو جائے اور جدہ ایو جہاں تواڈی لوڑ ہوئے کہ تساں اپنے ماں باپ نو موقع تے میں کچھ عرصہ پہلے غالباً 1 مہینے تو زیادہ ہویا ایک جگہ تے ایک مجمع خطاب کر رہے ہیں اور اس مجمع دے وچ میرے والد محترم موجود ہیں میں آخر تے آکھیا بھئی لوگوں تو شاید نہیں پتا میرے اس مجمع دے وچ والد صاحب موجود ہیں میں خطاب کر کے منبر چھڑ کے چلا جانا ہے تو انہاں تو پوچھ لینا بھئی تہاڈا پتر ہن تائیں والدین دے مقام و اطاعت و فرما برداری تے بولدا رہیا ہے کہ کیا آپ بھی کرتا ہے یہ صرف سانوں آتا ہے اللہ تو قرآن تقل ما تقولون ما لا تفعلون تم وہ کہتے کیوں ہو جو کرتے نہیں سنیشیا بھائیو سب تو بڑے محسن ماں باپ سب تو بڑے اور کوشش کرنی ہے انہاں دی خوشی دا ہر سامان مہیا کرنا انہاں دی مقام مرتبہ انہاں دی عزت و وقار واسطے ہر کام کرنا بڑی توجہ میرے پاس ہے نا جی تم ناراض تو نہیں ہوگی بٹن رکھ لسن 2 یا 3 منٹ لگ سکتے 2-3 منٹاں نال تانوں کچھ نہیں ہونا تو میں تانوں ایک تویز دینا چاہنا اور اس پنڈال دے وچ ڈھیر سارے سید بیٹھے ہیں سارے سید تویز دیون دے پیسے لیندے میں تانوں تویز دے رہا جڑا ہے قرآن وچ پیسے لے نہیں رہا بلکہ علم یاد رکھیا تاکہ تویز میرا اثر نہ کرے میں جرمانہ ادا کروں سارے تویز لین دے پیر ایسا جی دین دے پیسے لیندے سید میں ایسا تویز دے کے جا رہا ہوں جس تویز سے بس عمل چ کریں فائدہ نہ ہوئے ظفر عباس امامی میرا نام ہے امن پور سال میرا گھر ہے امن پور دے بندے میں جانتے ہیں کسی تو میرا گھر پوچھ کے تشریف لائے میں کتنا جرمانہ آکھے میں ادا کراں گا شیعہ سنی دا ایک ہی قرآن ہے کوئی اس سے کمی بیشی نہیں ہے 114 سورتیں نے 6666 آیات نے یہ قرآن ہے سنیاں دا بھی جو قرآن ہے شیعہ دا بھی جو قرآن ہے جڑا بندہ غلام فرقے نے قرآن بدل چھوڑیا اس بندے نے اللہ دی قدرت تے شک کیتا ہے جو اللہ قرآن دے سینے تے سرے فرق تے لکھوایا ہے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون ہم نے اسے نازل کیا ہے اس کی حفاظت ہمارے ذمہ ہے کیا خدا قرآن کی حفاظت نہیں کر سکتا یہی قرآن اس قرآن نے سب تو طویل شروع ہو گیا ہے سب تو غلامی سورت کا نام ہے سورہ بقرہ الف لام میم تو شروع ہے سورہ بقرہ البقرہ بے قواف ہے اونتی اس کا مطلب ہے گائے نوجوان دوستوں بالخصوص گائے میں پوچھتا مالک میرے سامنے 3000 بندہ بیٹھا ہے تیری اشرف المخلوقاتیت دعویدار ہے عقل سلیم جس نعمت دے نال تو نوازیا مالک دم مارن کی ضرورت نہیں پھر بھی سوال تے پیدا ہوندا کوئی سارے تو بڑی صورت آئی تو کہ نبی دے نام تے رکھے ہاں کسے مرسل دے نام تے رکھے ہاں مالک
سارے تو بڑی صورت ہے یہ گاں کے ہی ہے بس یہ گاں کی تعویذ ہے بنی اسرائیل دے وچ میں قرآن پڑھ رہا ہوں دو پیو پتر وپاری جانا گرمیاں دے موسم میں سنی شیعہ بھائیو یہ صبح ٹورے نے وپار واسطے انہاں کی گاں خریدی گاں خرید کے 11 بجے باہر بدلے 11 بجے واپس آئے گاں بچی بایا پیو بن کے اندر گھر سہ پیا پتر گاں دے نال پچھو آ گئے وپاری گاں بیچنی ہے اس نے جی میرا تو کاروبار ہے میں تو خریدی بیچن واسطے کتنے پیسے تسا کتنے دے ہو انہوں نے کہ 150 اس لئی آئی 100 دی یعنی لاکھ دی لئی 1.5 لاکھ 50,000 نفع ادا رکو میں بابے تو پوچھی آواں سنشیا بھائیو گل سمجھ آ گئی زندگی بدل جائے گی میں بابے تو پوچھی آواں آ گیا ٹھس بابا نے تیرے سکت ہویا سوچس جگائیں پھر ادن نے پھر ویک ہوئی سی پھر وہ موڑ وپاری آ گئی سی بھائی میں نہیں دینی انہوں نے کیا 200 لے لا وہ نفع دگنا ہو گیا دوبارہ آیا کہ ٹھس بابا نے جگائیں نفع بڑا ہے بابا خراٹے لائے کے انتہائی گہری نیند وچ خوبصورت انداز دے نال سویا اور دے نال ودا آخر تک بھاڑ جاویں پیسے ہو سکتا ہے کہ بابا کہیں کوڑ نہ سائے سکے ہو سکتا ہے کہ بابا ہی نہ سائے سکے واپس آ کے بھائیو گل سنو نفع ہی میرے بہت مل رہا ہے مگر جب تک میرا بابا نہ جاگے میں گاں نہیں بیچنی کچھ نہیں بابے تو ہے پیچھے گانا ہی نہیں کچھ نہیں بابے تو ہے جگانا ہی نہیں چلے جاؤ وہ چلے گئے پیچھے پیو جا گیا میں آخیا نا ان پڑھ ماں باپ ہی دماغ سمجھے نا اولاد کا چہرہ بھی کیا میرے خیر ہے ہاں بابا اچھا تیرے اندر کی گل ہے بس بابا مجھے اچھا میں پیو ہاں میں دس تیرے اندر کی گل ہے تیری توجہ نہ ٹپے تیرے اندر کی گل ہے ادو بابا جی کچھ پیا ستے تے گاں دے آیا نا وپاری پھر نفع ملتا ہی بابا صرف نفع آپ 100 دی لئی آئی وہ 200 دی لئی دگنا منافع تے دتی کیوں نو بابا تسا ستے پیا بڑی اجازت دے آئی بات پڑھ لو بابا بابا جی تھوڑی اجازت کے بغیر دینی کوئی نہیں وہ 200 دی لیندے ہیں تسا ستے پیا تے مینوں جگایا آچا بابا تسا بہت سونے ستے پیا بابا میں نہ چاہتا تم جگاواں جس نے پیو سنیا نا میرے پتر نے پیسے واسطے میں نہیں جگایا ایک منجو نکلیاں داڑھی پھس گئی جھولی چھا کے آتا ہوں اس کا پروردگار میرے پتر نے اتنا رزق دے دی اس کو شمار ہی نہ ہوئے کہ اس پیسے واسطے میں نہیں جگایا ایک تو پیو تو دعا نکلی عرش کی اردو بنی اسرائیل ایک بندہ قتل ہو گیا قاتل نہیں لگتا سورہ بقرہ قاتل نہیں لگتا نبی کو آئے قاتل نہیں ملتا اگر قاتل نہ ملیا قبیلے قتل ہوندے ساڈیاں نسلاں مکدیاں نبی اللہ تو پوچھا اللہ کیا ایک گاں لایا ہو ایک گاں لایا ہو اس کو ذبح کرو اس کے جسم دا کوئی عضو اس مقتول دی لاش دے نال لاؤ ایک زندہ ہو کے بول کے دسے سی کہ میرا قاتل کون ہے اگر تے یہ ٹر جاندے کئی گاں لا جاندے تے گاں انہاں کہ جی گاں ہوے کی ہو گئی اللہ دے نبی آکھیا اللہ پیادا ہے گاں نہ کھوہ تے جتی ہوئی ہوے نہ ہلا تے جتی ہوئی ہوے نہ دودھ دیندی ہوے نہ بچہ پیدا کیتا کوئی اور نشانی ماں لونہا رنگ کی ہو جے ہوے فرمائے پاکیوں لونہا تسر الناظرین پورے رنگ دی ہوے جڑا ویکھے اونوں چنگی لگے اے بنی اسرائیل پیسے چا کے گاں گولن ٹر پے کیاں شرطاں لی گاں لدھی کدوں نہ ان شرطاں لی گاں محترم کدوں ہی نہ لدھی ڈھونڈ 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 کے اخیر آ گئے اسے ڈیرے تے
ਉਹ ਡੇਰਾ ਅੱਜ ਗਾਂ ਖਲੀਏ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਬਿਲਕੁਲ ਪੂਰੀਆਂ ਰੰਗ ਉਹ ਸਿਫਾਤ ਹੋਈ ਅੱਜ ਗਾਂ ਦੇ ਕੋਲ ਪੁੱਤਰ ਲਾਈ ਬੈਠਾ ਪਿਓ ਬੈਠਾ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਈ ਹੋ ਸਕੇ ਨਹੀਂ ਤਾਰ ਪਿਓ ਦੀ ਰਲੀ ਹੋਈ ਹੈ ਵੇਚਣੀ ਹੀ ਹੋ ਸਕੇ ਨਹੀਂ 500 ਲੈ ਲਓ ਸਕੇ ਨਹੀਂ 1000 ਲੈ ਲਓ ਸਕੇ ਨਹੀਂ 5000 ਲੈ ਲਓ ਸਕੇ ਨਹੀਂ ਵਿਚੇਂਦਾ ਹੈ ਹੋ सके बेचनी तक आई नहीं पर थोड़ी मजबूरी है देना कितने दी देना हो सके मेरे पुत्र दी गां है इसका खाली चमड़ा मैंने सोने चांदी के सिक्कियां दे नाल भर के देंदे हो तो देना बनी इसराइल मजबूर है अगर ये गां नहीं लेंगे तो कबीले कतल होंगे कातिल नहीं लभदा सुन्नी शिया भाइयों ये राजी हो गए अल्लाह की कसम चाके आदा पूरे बनी इसराइल गरीब हो गए एक और बंदा अमीर हो गया जिस पैसे वास्ते सुते हुए प्यो ने नहीं जगाया अल्लाह अकबर या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम या अली अमीर मोमिनीन बादशाह तेरी गुलामी पे नाज़र मेरी मौला कोई समझ आ रही मेरी गुजारिश एक को अमीर हो गया है ना तवीज जो बंदा सुबह ले प्यो दे हुक्के नु लत मार के खोल सट के दुकान खोले ते हट के आके पीर शबर शिराजी कोई तवीज देवे यार दुनिया दुकाना ते का कम दिन में फिर कोई नहीं आंदा उस बंदे ते पीर शबर शाह दा तवीज असर करेंदा नहीं ना करेंदा ਤੁਹਾਡਾ तवीज घर है ਤੁਹਾਡਾ काबा घर है ਤੁਹਾਡੀ हज घर है ਤੁਹਾਡੀ ज़ियारत घर है ਤੁਹਾਡਾ दीन घर है ਤੁਹਾਡਾ इस्लाम घर है ਤੁਹਾਡੀ अल्लाह की रजा घर है अहले बैत की रजा घर है अगर माँ बाप राजी है तो खुदा राजी है माँ बाप राजी है तो अहले बैत राजी है माँ बाप राजी है तो मिठा मदनी राजी है माँ बाप नाराज है ना रसूल राजी है ना खुदा राजी बाबे नाल नाराज है बाबा टुर गया हुण किवें राजी करा हुण तो मौका ही किवें बाबे वास्ते कोई एडा चंगा काम कर के ओदा सवाब बाबे नूं जावे जिसने तुम्हें सवाब पहुंचाया छोटे बाल मां तो पूछे आई अम्मा तुसा जिंदा हो ना तुसा दुआ कर दो मेरा पेपर अच्छा हो जाता है तो जिन्हां दी मावां नहीं होंदियां उन्हां नूं दुआ कौन करदा है मां ने पुत्र नूं हां नाल आख्या कि मेरा बच्चा समंदर सुक्की जावे तो रेत च नमी नहीं लैंदी मां बाप कबरां च डुब जावण तो उत्थों ही दुआ कर सकदे अल्लाह करे पर मेरी गुजारिशात समझ आ रही है किसी एक बंदे अमल कर लिया तो मैंने बुलाया तो मकसद मैंने बुलाया ही कोई खानी थी इस वास्ते जाता है मैं ना किसी सुन्नी ने शिया करदा ना किसी शिया को सुन्नी करदा मैं भूली हुई गल्लां याद करना तो मैं कभी इस्लाम दी पेचीदगियां च नहीं गया मैं ताना इतने मुसलमान हो जावे आपां भाई सानू मस्जिद दे बाहर पए होए कूलर नाल गिलास ना बनना पवे किवें एडे तो मुसलमान हो जा रही है सा कोई बंदा सजदे सिर रखी पे तो ओदा ख्याल जुत्ती वाले पासे ना वजू कोई चाल ऐसी किवें एडे मुसलमान तो हो पवी है ना क्योंकि सानू मस्जिद नु जंदरा ना मारना पवे जो अंदर कोई कुरान ना लुका ले समझ आंदी पई मैं इस्लाम दे बारे बंदा रिसर्च करे ना भी क्या दाढ़ी वाला मुसलमान है वो तो सिख मुसलमान तो बड़ी रखी वाले ईसाई भी दाढ़ी रखते हैं क्या नमाज वाला मुसलमान है मेरे मौला फरमाता है नमाज की तो बंदे नु बादे आदत ही पै रही ते मौला मुसलमान दी के शर्त पर मैं साडे नाने नहीं दसी सरकार केड़ी दसी ने अल मुस्लिमो मन सलम अल मुस्लिमूना मिल लिसानिही व यदिही मुसलमान वो है जिसके हाथ ज़बान तो दूसरे मुसलमान महफूज होवे ओए मुसलमान असि उतावल कर गए सुनिशिया भाइयों जल्दी कर गए असा जाना है चंगे मुसलमान नस बने जो असागा फिरके चले गए असा मुठ ते नहीं रुके अगर सुन्नी शिया बनने की कोशिश की सिर्फ सुन्नी शिया बनने की कोशिश ही नहीं की असा एक दूए नु काफिर बनावन की कोशिश की है हालांकि रसूल ने किसी नु काफिर बनावन का हुक्म नहीं दिता
اپنے آپ نو مسلمان بناون دا حکم دیتا ہے. جتنا زور اساں دویاں نو کافر بنان تے لا رہے ہاں اتنا زور اپنے آپ نو مسلمان بناون تے لا لئیے. سچی گل ہے نہ مسیت نو جندرا مارنا پوسی نہ کولر نال گلاس بننا پوسی. ناراض تو نہیں ہوئے بیٹھے؟ شاید میں یہ گلاں اپنے آمن پور دیاں کر رہے ہاں. تھوڑے کول گلاس نہ بدے پے ہو سن, تھوڑے کول مسیت جو ٹوٹیاں کوئی نہ لیندو سن, تھوڑے علاقے جو مسیت جو قرآن چوری نہ ہوندے ہو سن, تھوڑے مسیت نو جندرے کی نہ لگ دے ہو سن. ساڈے آمن پور ہی ہوندا. اللہ کرے میرے شہر نو اتنی توفیق ہو جائے جو بندہ سکون دے نال نماز پڑھ لے جو میری باہر جوتی کوئی نہ چاہ لے. ایک صلوات پڑھو اپنے اپنے عقیدے دے مطابق. ماں باپ بھائی اور ماں باپ خدا کریم دی تھوڑے تے رحمت ہے. میرے بادشاہ فرمائے وہ بندہ بد قسمت ہے جس بندے دے گھر اس دے ماں باپ بزرگ ہیں تو انہاں ماں باپ دی خدمت کر کے وہ اللہ تو جنت نہیں لائے سکتے. اگر ماں باپ تے بولنا چاہواں میں عبادت بل جابر کدی نہیں کیتی بھی ٹائم نہیں تو میں دینی زبردستی تانوں سنائی جاواں. میں پڑھدا قرآن بشک پڑھدا اپنی زبان وچ قرآن دی تفسیر بیان کردا اور قرآن نو پڑھنا سنت ہے اور قرآن نو سننا واجب ہے. میں چاہنا بھی اتنا ہی بولیا جائے کہ اگلا بندہ ایک بندہ ہی عمل کر لے, ایک بندہ ہی. قرآن دی قسم اس پورے اہتمام دی قیمت ہو گئی. میں سمجھتا ایک بندے نو راہ راست تے لاون دا ثواب 100 دیگ پکاون نالوں زیادہ ہے. جویں کہ مسیت دے نال ایک اور مسیت شریکاں دی ضد تو بناون نالوں ماں باپ دی خدمت کرن دا ڈھیر ثواب. مسیت دی مینار تے ماربل لاون نالوں غریب دی دھی دے سر تے چادر کراون دا زیادہ ثواب. غریب کئی نو آدن بس گل میری ختم ہو گئی. میں ایک سطر دکھ دی پڑھا اے گل جی میں ہون کر رہا یہ اج کل دی ضرورت اس واسطے کر رہا. غریب صرف انہوں نہیں آتے جڑا بازار ہاتھ پھیلا کے منگتا ودو بڑی توجہ ہے نا میرے پاس ہاتھ پھیلا کے وہ شدہ پی سکتے شاہ جی وہ شامی 3000 لے لیندو ساڈی دیوار دے نال کوئی ہو جائے غریب بیٹھو ہوئے جڑا کپڑے بھاویں چٹھے پائی ودو ہوئے او دے بال بھٹھے بیٹھے ہوئے تے ہاتھ پھیلاون نو موت سمجھندے ہوئے, ہاتھ پھیلاون نو موت سمجھندے ہوئے. اپنے آس پاس ماحول تے نگاہ رکھی کر مت کوئی ایو جہ لب جاوی جدا ایو جہ لبے تو مڑ ایک دے بدلے اللہ دا نہیں دیندا ایک دے بدلے 700 دیندا. جڑا ہاتھ پھیلاون نو موت سمجھ رہا تو کسی اپنے برادر مومن دی پریشانی حل کرے گا, پریشانی دور کرے گا, اور دی مشکل کی مدد کرے گا. میرے وارث فرما رہے ہیں تو ساڈے محب دی مدد کرے گا اساں تیری اوتھے مدد کریں گے جتھے تیرا کوئی مددگار نہیں ہوگا. اپنے بھرا اپنے بہن اپنے رشتہ داراں نو دیون دا زیادہ ثواب ہے. دیون دا طریقہ یہ نہیں کہ بندہ کھیلا صدقہ ہی یا اپنے بال دے سر تو چھے میری بھوا کیا کھیلا لائے ون آپ تے جڑا تینوں بغیر حساب تے دیندا کدی اسی کہندے سر تو بھوایا آدھا نہیں تو آ میرے دربار وچ مانگ میں تینوں اتنا دساں یار جو کو من یشاء بغیر حساب نہ میں حساب کردا نہ میں کتاب کردا اتنا کچھ آدھا المال مالی اے مال میرا مال ہے ول امراء وقلائی جنہوں میں ڈھیر دیتا ہے وہ میرے وکیل ہیں والفقراء عیالی میرے فقیر ہیں میرا خاندان ہے میرے اہل و عیال ہیں. اللہ پیدا ہے میرے وکیلوں کو چاہیے میرے خاندان کا خیال رکھے نہیں تو میں جیویں دے سکدا انہیں لائی سکدا. میرے بھائیوں دعا گواں مالک سانو سچا تے سچا مسلمان بنان دی توفیق عطا فرمائے اور سانو اپنے والدین دی خدمت کر کے اللہ تو جنت حاصل کرن دی توفیق مرحمت فرمائے. اور اساں سارے سنی شیعہ نو صدق دل دے نال اہل بیت دا دروازہ دکھائے جس دروازے تو سانو ایمان دا قرآن دا اسلام دا حیا دا عزت دا غیرت دا شریعت دا شرافت دا سبق ملیا سانو وہ دروازہ نصیب ہوگی. سنی شیعہ بھائی جی تیرا دل کی عبادت کریں سجدہ خالق دا ایک سلوات پڑھیے بابا سے بلا
کہ بندے سمجھندن پہ شاید خطیب دا علم نہ ہی تے مکدا بعض اوقات کل خانے دی ارینجمنٹ تے انتظام تے دیر ہو جاندی پیر صاحب فرما رہے ہیں کہ یہ دسنا ہے کہ ماں باپ جو کہ ہی نہیں تو ہوں بندہ کیا کرے انہوں نے ثواب کیویں پہنچانا ہے ضروری نہیں بھئی تو قرآن پڑھ کے رکھ بے تے مولوی صاحب نو ساڈا میں بھئی ہن یہ قرآن میرے پیو تائیں پڑھا نہیں جڑا علیم بذات صدور ہے وہ آدھا ایک باری بسم اللہ الرحمن الرحیم پڑھیے ہی نا تو دل وچ صرف سوچتا ہے ثواب میرے ماں باپ نو ہوئے تو ثواب کریم پہنچا دے یہ ضروری نہیں ہے جتنے کھانے نہیں تقسیم ہوندے بابے نو سپرائٹ پسند آئی بابے نو کوک پسند آئی بابے نو کہوا پسند آئی لہذا یہ بھی ختم وچ رکھو سنی شیعہ بھائیوں ایک کہوے جنت وچ کے ہی نہیں جنت کے بارے تو اللہ فرمائے فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین تیری کوئی جان ہی نہیں جاندی تیری روح ہی نہیں جاندی کوئی نفس نہیں جانتا کہیں نو پتہ ہی کوئی نہیں اللہ نے جنت انسان و مومن دی خواہشات واسطے کی چھپا رکھیا ہے یہ مطلب ہے بابن دا حق ہی پسند آئی بندہ حق ہی ختم وچ رکھے سنی شیعہ بھائیوں جو بندہ جنت دی چاہتا ہے اس نے پہنچ جاتا ہے اتھی جڑا کچھ اسی کردے ہاں اسا اپنے دل نو آسرا دیون واسطے کردے ہاں یہ ثواب ہوندا ہے کوکا کولا جنت وچ نہیں جاندا اور ایک اور گل بھئی پرانا نہ چندہ کرو میں نے ایک بندے گل سنائی اس کیا بھئی ساڈا گواڈی آئی ہر ختم تے ویندا ہی اگو بند آئی جلے ختم پڑھیندا ہی اٹھی کے آدا ہے بھئی 17 قرآن میری طرفوں ایڈ کر دیو تاکہ لنگر چنگا لب جائے تریے دے مڑ ختم 11 قرآن میری طرفوں فرمایا تو ترائے دیس کہتا 11 پڑھ لے میڈا نہ کور مرنا اور مرحوم دے نال دھوکا کردا ہے چندہ کرنے نالوں کوشش کی کر آپ پڑھ یا ہونا مدرسے طالب علماں نو بلا کے گھر پڑھا قرآن مدرسے اگاڑی ہویا یہ اگڑو کدا ہی پڑھے پڑھائے گئے پے ہوندے مفت سہولت نہ کھول درمیانی راستہ اختیار نہ کر جتے نو مالک دیتا ہے تے اپنے والدین دی قضا نمازاں پڑھ اگر انہاں تے حج فرض نہیں کر سکے تو انہاں دا حج ادا کر اگر انہاں دے تے روزے فرض نہیں رکھ سکے آپ کو نہیں رکھ سکتا تے کہنا اجرت دے تے رکھا اگر وہ اپنے واجبات ادا کر گئے تو انہاں دے مستحبات واسطے کوئی عمل کر کدا نلکا لوا تے آ کے دس یار بندہ ککری دا دانا نہیں پی این ٹور تے آ کے بھئی چمپو سیدھے دا ثواب میرے پیو نو سی کدی ککر بڑسی جتنے تنگ راسی کوئی چھاپ دے باسی انسان باسی تاوی ثواب ہوئی سی پکھی باسی تاوی ثواب ہوئی سی اسلام اوکھا دین نہیں اسلام آسان دین ہے کسی بندے ضروری نہیں بندہ بول کے آکے نیت کا تعلق دل و دماغ دے نال ہوندا ہے اور سارے اعمال دا دار و مدار نیت دا ہوندا انما الاعمال بالنیات سارے اعمال دا دار و مدار تے اللہ بھی ساڈی نیتاں جاندا ہے رسول بھی ساڈی نیتاں جاندا ہے انہاں نوں پتہ ہے اساں کی کر رہے ہاں کی سوچ رہے ہاں صدق کے دل دے نال کہنوں گلاس پانی دا پیوا کی تو سوچنا دا ثواب میرے مرحومین نو جاوے تو او دا ثواب بھی نہ ہوئے لہذا جویں بزرگ نہیں ہے کہ کھانا دے موئے جیندیاں دے وس موئے جیندیاں دے وس ہوندا کوشش کیتی کرو